بسم الله الرحمن الرحيم۔ شام غریباں، شام غریباں، زینب تنہا، گھور اندھیرا، موت کا سایہ بادل بن کے سر پر چھایا۔ آوازیں ٹاپوں کی ابھری، کون جلے خیموں کی جانب، تیز قدم سے چلتا آیا۔ پونچھ کے آنسو زینب دیکھے، دیکھتی کیا ہے اس کا بابا۔ باپ کے سینے پر سر رکھ کے بلک بلک کر، تڑپ تڑپ کر ایسا روئی، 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 روئی۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ میں کیسے نہ روؤں بابا، میں اجڑ گئی بابا۔ میں کیسے نہ روؤں بابا، میں اجڑ گئی بابا۔ ہاں میرا اکبر، ہاں میرا اصغر، ہاں میرا غازی، ہاں تیرا دلبر، ہاں میں اجڑ گئی بابا۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے تجده عون اللقا في النوائب۔ كل هم وغم سينجلي بعلي، بعلي، بعلي۔ يا مولاتي يا فاطمة أغيثيني۔ اللهم إني أسألك بحق آسية بنت مزاحم في عزاء الحسين عليه الصلاة والسلام۔ يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائمة۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات سارے سارے۔ اللهم صل على محمد۔ بانیان عشر حدیث مسیح جمیلہ دی قبولیت و سادات عظام دے وسعت رزق واسطے اک صلوات سارے سارے۔ اللهم صل على۔ عزاداران مظلوم اور عزاداری حسین دی حفظ و سلامتی واسطے وی صلوات ہو جائے۔ اللهم صل على۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين۔ صلوات۔ أما بعد، فقد قال الله تعالى في كتابه المجيد: بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صلوات۔ خلاق عالم، تمام تمام احباب دا ٹرایا قبول و منظور فرماوے۔ حاضرین و سامعین، سادات مومنین، میرے نہایت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، اللہ نے محبت اہل بیت دا مطالبہ قرآن وچ کیتا ہے اور مالک نے مودت فی القربیٰ انسان کولوں بھیک وچ نہیں منگی، اجرت وچ منگی۔ اللہ تہاڈیاں زندگیاں دراز کرے۔ اللہ انسان دی گمراہی نہیں چاہندا، انسان دی بھلائی چاہندا ہے۔ یاد رکھنا اہالیان عالیہ، سادات و مومنین، دھول اس بستی دے جتنے احباب سنی شیعہ بیٹھے ہو، اللہ انسان نوں جہنم واسطے پیدا نہیں کیتا، جنت واسطے پیدا کیتا۔ یقین رکھنا، مالک کائنات کدی بھی انسان نوں جہنم بھیجن تے راضی نہیں۔ انسان دی مرضی ہے کہ پھر اس دی نافرمانی کر کے، اس دی اجرت نہ دے کے، تے پھر ہٹ دھرمی کردا ہے، تے پھر مالک نوں دکھ لگدا ہے کہ میں تیری بخشش دے اتنے بہانے پیدا کرنا، تو پھر بھی میرا نافرمان۔ ایہدا مطلب ہے کہ اللہ ساڈے نال پیار کردا ہے، اسی اللہ نال پیار نہیں کردے۔ یہ سچی بات ہے۔ خالق مخلوق نال پیار کردا ہے، مخلوق خالق نال پیار نہیں کردا۔ اسی اس توں دور ہاں، اوہ ساڈے توں دور نہیں۔ مالک تو ساڈے قریب ہے، فرمایا، میں تیرے بہت قریب ہوں۔ مالک، تسی میرے کتنے قریب ہو؟ فرمایا، إني أقرب من حبل الوريد، میں تیری شہ رگ توں بھی زیادہ قریب ہوں۔ مالک، میرے اتنے قریب کیوں ہے؟ فرمایا، میرا بندہ، میں اس واسطے تیرے بہت قریب ہاں۔ حوادث زمانہ تو زندگی گزار رہے ہیں، متے زندگی چ کسے موڑ تے تو تنہا ہو جائے، تو بلائیں، انسان تیری کوئی نہ سنے، میں 24 گھنٹے تیرے کول رہنا، جتھے تیری کوئی نہ سنے، اوتھے میں تیری سننا۔ اللہ زندگیاں دراز کرے۔ میں صدقے ہوواں۔ مالک تے اللہ نوں ساڈے نال کتنا پیار ہے؟ فرمایا، بہت زیادہ۔ سرکار علامہ اقبال ایک نظم لکھی ہے، شکوہ جواب شکوہ۔ اس وچ اوہ خود ہی سوال پیدا کردے نیں مخلوق بن کے، پھر خالق دی طرفوں خود ہی اس دا جواب دیندے۔ اس دا مطلب ایہہ نہیں کہ نعوذ باللہ علامہ اقبال اللہ ہو گئے نیں۔ سوال و جواب بہترین ذریعہ مافی الضمیر نوں سامع تک منتقل کرنا۔ سوال پیدا کر کے جواب پھر، تاکہ سامع دے ذہن وچ اوہ چیزاں بیٹھ جان۔ اسے روش نوں لے کے میں چل رہا جی۔ میرا مالک کرے میں کوئی ڈیوٹی کر لواں جی۔ میں کہیا، میرا اللہ، تے اللہ نوں ساڈے نال کتنا پیار ہے؟ فرمایا، میرا بندہ، میں اللہ نوں تیرے نال تیریاں 70 سکیاں ماواں توں زیادہ پیار۔ اہل سنت بھائی، جی جی، ایہہ حدیث کتاباں چ اتنے لکھے، ست ماواں دی روایت ہے، 70 ماواں۔ 70 ماواں دا پیار ملا پتر نال تھوڑا بنے گا، میں اللہ دا پیار تیرے نال زیادہ۔ مالک، اتنا پیار؟ فرمایا، ہاں۔ تے میرا اللہ، مینوں کیویں پتہ لگے تو میرے نال ماں توں وی زیادہ پیار کرنا ہے؟ فرمایا، پتہ کرنا ای تے صبح دے ویلے اپنے پنڈ دی گلی ٹریں، کوئی نہ کوئی ماں پتر نوں مار رہی ہوگی سکول بھیجن واسطے۔ اس ماں نوں پچھیں، اس نوں کیوں ماردی ہے؟ پھر تینوں پتہ لگے پیار میرا زیادہ یا ماں دا زیادہ۔ تو اہالیان عالیہ، میں اک دن ویکھیا اک ماں بچے نوں مار رہی۔ میں کہیا، جی کون ہے؟ اس آکھیا، میرا اپنا۔ میں کہیا، اس نوں ماردے کیوں؟ آہدی، جی میرے آکھے نہیں لگدا۔ ہائے ہائے، اللہ زندگیاں دراز کرے۔ جی کی نہیں تہاڈا آکھے لگدا؟ کل وی سکول نہیں گیا، اج پھر آہدا میں نہیں جانا۔ جو منگدا میں لے کے دینی آں، جو آہدا میں ایہدی ہر شے ڈیمانڈ پوری کرنی ہے۔ تہاڈی زندگی ہووے، زندگی ہووے یار۔ اس جو مینوں آکھے، چنگا کھان واسطے دینی آں، چنگا لان واسطے دینی آں، ہر شے اس دی خواہشات پوری کرنی ہے۔ سکول نہیں جاندا۔ کل وی آکھیا سی میں نہیں جانا، اج پھر وی۔ اج مینوں دکھ لگ گیا، میں ویکھنی ہن کیویں نہیں جاندا۔ اوتھوں ماں مارن لگی سکول دے دروازے تک۔ فرمایا، پتہ لگے ماں دا پیار زیادہ یا میرا؟ زندگی یار۔ فرمایا، میرا بندہ، ایہہ آ تیری ماں دا پیار، توں دو دن ماں دی نہیں منی، نافرمانی کیتی آ، اس دا پیار غصے چ بدل گیا، سوٹی چا کے تینوں سکول تک ماردی گئی اے۔ میں اتنا تیرا کریم تے غفور الرحیم اللہ، 70، 80 سال تیری زندگی اے، کدی وکھریاں بہہ کے سوچیں ہاں، اک دن وچ میری کتنی مننی اے؟ میں وی کدی تینوں سوٹی چا کے ماریا؟ ورنہ تیری جرأت اے زمین میری تے ٹریں، آکڑیں وی توں مینوں، کھائیں وی میرا تے میری نہ منیں۔ میرا بندہ، میرے پیار دی انتہا اے، میں تینوں کدی وی نہیں ماریا۔ ورنہ جتھے دو میں قلماں دے فرشتے بٹھائے نیں، تریسا سوٹی والا نہ بٹھا دیندا؟ میرا بندہ، توں مینوں بہت پیارا لگا۔ میرے پیار دی انتہا ویکھ کہ توں جناب، اک صلوات پڑھو آل محمد۔ انتظامیہ دا اک بندہ چلے جاؤ، ایہہ ٹریکٹر والا، ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ چلو، توجہ ہو گئی جناب دی کہ فرمایا، میرا بندہ، میں تیرے نال بہت پیار کرنا، میرے پیار دی انتہا ویکھ، میں ہر دور وچ تیری بھلائی واسطے، تیری ہدایت واسطے اک معصوم ہادی موجود رکھنا۔ اور یاد رکھنا سنی شیعہ بھائی، اگر اس دور وچ اللہ دا الہی نمائندہ اس دور دے انساناں دی ہدایت واسطے موجود نہ ہووے، پھر اللہ عادل ہی نہیں۔ ظاہراً تے نبی ہے ہی کوئی نہیں، ظاہراً تے امام ہے ہی کوئی نہیں۔ تے اس دور دے انسان جا کے میدان محشر وچ اعتراض کر دین نا، میرا اللہ، ساڈا جرم کی ہے؟ انہاں واسطے تے 70، 70 نبی اک اک دن وچ بھیجیا نیں، ایہہ ساڈے واسطے تے اک نبی وی امام نہیں آیا۔ فرمایا، کل اعتراض نہ کریں، میں انتظام نہ کراں تے میں اللہ ہی نہیں۔ دن 12ویں دی پہچان نہ ہووے تے کیہڑی گل اے؟ ہائے ہائے۔ زندگیاں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ میرا بندہ، میرے پیار دی انتہا ویکھ، میں تیرے اک گناہ دے بعد دوجا چھپا دوں۔ تیرا چنگا وی دوست رشتہ دار ہے، اس نوں تیرے عیب، گناہ، غلطی دا پتہ لگیا، تینوں بلیک میل کرے۔ میرا بندہ، پھر توں کوشش کرنا میں دنیا توں چھپ کے گناہ کراں، میں کسے بچے دے سامنے وی گناہ نہ کراں۔ میرا بندہ، توں دنیا توں چھپ جانا، میرے توں کدی وی نہیں چھپ سکدا۔ ست کوٹھڑیاں دے پچھے گناہ کر، رات دے اندھیرے چ گناہ کر، میں اللہ اوتھے وی تینوں ویکھ رہیا۔ پھر وی میرے پیار دی انتہا ویکھ، توں گناہ کرنا ہے، نافرمانی کرنا ہے، برائی بے حیائی کرنا ہے، صبح اٹھنا ہے، توں بھکھا ہونا ہے، میں تینوں رزق کھوا دوں۔ تینوں کسے شے دی تھوڑ ہوندی، میں تیری تھوڑ پوری کر دوں۔ میں تیرے نال کتنا پیار کیتا ہے۔ اللہ اکبر۔ اور میرا بندہ، میرے پیار دی انتہا ویکھ، اللہ نے انسان نوں پیدا کیتا تے انسان دے دو مونڈھیاں تے فرشتے بٹھا دتے، اک سجے پاسے۔ اس نوں فرمایا توں ایہدیاں نیکیاں لکھیں، اس نوں فرمایا توں ایہدے گناہ لکھیں۔ لیکن دو فرشتیاں نوں میرے مالک نے پہلے دن لیکچر دتا، فرمایا، ہے میرا بندہ تے پیارا مینوں بڑا جے، میرا نہیں دل ہے جہنم جائے۔ توں انہاں دیاں ٹائم، غلطی، نیکی، وقت، محل وقوع سارا لکھنا ہے۔ ایہہ جتنا مینوں پیارا ہے، اتنا چالاک وی ہے۔ ایہہ لکھوانا تاں ہے، کل میدان محشر وچ مینوں پچھنا، ایہہ گناہ کیتے؟ میں تے کیتے کوئی نہیں۔ میں کتھے کیتے؟ میرے اللہ، نہ، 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 اوہ کوئی ہور آہی۔ تصویر وی ایہدی لے لینی ہے، موقع وی لکھ لینا ہے، ٹائم وی لکھ لینا ہے، غلطی وی لکھ لینی۔ ایہہ تسی دوویں گواہ وی بن جانے، تاکہ کل میدان محشر وچ مکرے نہ۔ لیکن جتھے مینوں پیارا ہے، اوتھے چالاک وی ہے۔ تے اک بات دا خیال رکھنا ہے، ایہہ سجے مونڈھے والے نوں فرمایا، تیرا کم ہے نیکیاں لکھنا، ایہہ میرا بندہ نیکی دا ارادہ کرے، نیکی لکھ لے۔ سنی بھائی، تسی زیادہ تعاون کرو گے، اللہ زندگیاں دراز کرے۔ یا علی۔ نیکی دا ارادہ کرے۔ مثلاً راتیں ستا ہے، ادھی راتیں ضمیر بیدار ہویا، مقدر جاگ گئے، میرا اللہ، اگے کدی نہیں پڑھی، تیریاں بڑیاں نیکیاں احسان نیں، زندگی رہی تے صبح توں میں نماز شروع کر دیں، میں انشاءاللہ صبح اٹھاں گا نماز فجر پڑھن۔ ایہہ نیت کر کے سوں گیا ہے، ایہہ فرشتہ ہن انتظار ہی کہ صبح ہووے، اٹھے، نماز پڑھے۔ آواز قدرت، چا نا قلم، لکھ ثواب۔ میرا اللہ، صبح دی نماز دی نیت کیتی جے، ستے دی نہیں کیتی۔ تے فرمایا، لکھدا کیوں نہیں؟ اس آکھیا جی، اجے صبح ہوئی نہیں، پتہ نہیں اٹھے نہ اٹھے، پڑھے نہ پڑھے۔ فرمایا، پڑھے نہ پڑھے، میں وی تے نیت ہی ویکھنی ہے۔ ہائے ہائے۔ نیت تے کردے نا پئے میں بنی۔ چل اک سوال۔ عالیہ، اللہ تیری زندگی ہووے یار۔ صدقے ہوواں۔ میں نیت تے کر لئی سی نا۔ ثواب لکھے کہ لکھے؟ میرا اللہ ہنے فرمایا، ہنے لکھ لے۔ مالک پتہ نہیں پڑھے نہ پڑھے، فرمایا لائق عبادت ہاں، میں کوئی محتاج عبادت ہاں؟ نیت ہی دیکھنی تے نیت اوہدی ہے نا، چل لکھ لے۔ صبح انسان دے مقدر بھی جاگ گئے، اس نوں جاگ آ گئی اور اس نماز پڑھ لئی۔ مالک ہن کی کراں؟ راتی بھی لکھی۔ فرمایا راتی اک لکھی ہے نا؟ جی مالک۔ فرمایا ہن اک دیاں 10 لکھ۔ من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ فرمایا جیہڑا میرے رستے چ اک کردے، میں اس دیاں 10 لکھ۔ راتی نیت ارادہ کیتا ہی، اک لکھی ہے، ہن اس کر لیا عملاً فعلاً، ہن اک دیاں 10 لکھ۔ تصویر دا دوسرا رخ، انسان خدا نہ کرے جناب، ادھی راتی اس ارادہ کیتا کہ میں سون لگا، 2 وجے دنیا ستی ہونی ہے، میں اٹھنا ہے، گلی چ اک بندہ دن دنے امیر ہو گیا، گھر اوہدے ڈاکا مارنا۔ ہن اس فرشتے نوں پتہ ہی، ارادہ کریے تے لکھی دی ہے، کر لئیے تے 10 لکھی دی ہے۔ اس فرشتے وی قلم تے، مالک، ہن چوری دا ارادہ پیا کردا، لکھاں؟ فرمایا، حالے نہیں لکھنا، حالے نہیں لکھنا۔ مالک، اس الارم لا لیا موبائل تے، اٹھ اس پونا ہے۔ فرمایا، پتہ نہیں، نہ ہی اٹھے۔ ہن مالک، ایہدا ارادہ پکا ہے، لکھنا نا؟ فرمایا، نہیں، اجے ارادہ کیتا نا، ایہہ کیہڑا گناہ کیتا سی؟ پیار دی انتہا ویکھی خدا نے۔ ہن میرا اللہ اس کر لینی۔ فرمایا، خیر ہی ہے، ویکھنے آں، اللہ کرے نہ ہی کرے۔ ایہہ جناب صبح 2 بجے اٹھ کھلوتا، الارم بج گیا، اس جناب مصمم ارادے نال گھروں نکل پیا۔ اس فرشتے آکھیا، مالک، اوہ پیا جاندا ای چوری کرن۔ فرمایا، ایہہ وی دور ہی ہے، پتہ نہیں اتھوں واپس آ جائے۔ خدا نہ کرے، دھو لا لیا، اس بندے ویر کر لیا، گناہ کر لیا، ڈاکہ مار لیا، چوری کر لی۔ مالک، ہن لکھاں؟ میں جیہڑا جملہ پڑھیا نا، قسم خدا دی ٹھنڈ پے گئی ہے، خدا دی کریمی دی۔ اس آکھیا، میرا اللہ، ایہہ لے، ہن چوری کر کے ٹوبے جاندی۔ فرمایا، اجے وی 8 گھنٹے نہ لکھیں، متے توبہ کر۔ ہائے ہائے، 8 گھنٹے تک نہ لکھیں، انتظار کر۔ دوویں فرشتے بیٹھ گئے، دوواں دے ہتھاں چ رجسٹر، دوواں دے ہتھاں چ قلماں۔ میری ذاکری دا سوہنا جملہ۔ خیرات مالکاں دی، آپ ذاتی تے اوقات ہی کوئی نہیں نا جی، حیثیت ہی کوئی نہیں ذاتی۔ دوواں فرشتیاں ویکھیا کاپیاں اک جیسیاں نیں، لیکن فرشتیاں ویکھیا پینسلاں اک جیسیاں نیں۔ ایس دی پینسل ہور آہی، ایس دی پینسل ہور آہی۔ رنگ دوواں دے اک ہی ہن، مطلب سمجھو اک ریڈ آہی تے اک بلیک آہی۔ نہ، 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 نہ۔ رنگت وی دوواں دی اک جیسی ہے، لیکن فرق ایہہ آہی، ایس دے ہتھ وچ پکی پینسل آہی، ایس دے ہتھ وچ کچی پینسل۔ نہیں تسیں سمجھے، جیہڑا نیکیاں پیا لکھدا ہے، اوہدے نوں اللہ نے پکی پینسل دتی ہے، اینوں کچی پینسل۔ دوواں فرشتیاں بولیا، مالک، بندہ اک ہے، فرشتے اسیں اکو جیہے ہاں، ایہہ کاپیاں اکو جیسیاں نیں، پینسلاں مختلف کیوں دتیاں نیں؟ کے مطلب مالک، ایس نوں پکی پینسل دتی ہے، مینوں کچی دتی ہے، فرق کی ہے؟ فرمایا، میرا بندہ، میرا فرشتہ، ایہہ جنوں پکی دتی، اوہ نیکیاں لکھن والا ہے، تینوں کچی دتی، توں برائیاں لکھن والا ہے۔ مالک، فرق کی ہے؟ یا فیر لکھوا ای نہ، یا مینوں وی پکی دے۔ فرمایا، تینوں کچی تاں دتی ہے، ایہہ گناہ کردا ہے، میں تے توبہ دا دروازہ بند نہیں۔ متے کل نوں ایہہ توبہ کرے تے ایہدے گناہ مٹانے وی تے ہن نا۔ عارضی لکھیں، لکھیں سہی، لکھیں عارضی کچی پینسل نال۔ جے کل نوں توبہ کرے تے میرا دل ہے ایہدے نامہ اعمال توں گناہ انج مٹاواں، انج لگے جیویں شکم مادر چوں ہن پاکو پاکیزہ۔ میں صدقے ہوواں۔ ایہدا مطلب ہے اللہ ساڈے نال بہت پیار کردا ہے، اسیں اللہ نال پیار نہیں کردے۔ میرا اللہ، واقعی تینوں میرے نال اتنا پیار ہے؟ فرمایا، ہاں نا میرا بندہ، ایہہ کائنات دی جتنیاں نعمتاں میں پیدا کیتیاں، میں تیرے واسطے پیدا کیتیاں۔ میں کدی وی کوئی شے نہیں کھادی، سب کچھ میں تیرے واسطے بنایا۔ میرا بندہ، مینوں پتہ ای میں تیرا خالق ہاں نا، جیہڑیاں فطرت ہے تیری، طینت ہے تیری، میں بنائی ہے، تینوں مٹھی شے بہت پسند ہے۔ تے پھر کوشش کیتی ہے جناب، اس دنیا تے ہزارہا شوگر ملاں لائیاں نیں، گنا لایا ہے جناب، چینی بنائی آ انہاں، کھائی آ انہاں، لیکن پوری کوشش کر کے وی، 1000 شوگر مل لا کے وی چینی دے تو دو ذائقے نہیں بنا سکے۔ بولو۔ پھالیے وی چینی مٹھی ہے، کراچی وی مٹھی ہے، ایشیا چ مٹھی ہے، یورپ وچ مٹھی ہے۔ میں پوری دنیا تے جا کے جناب چیک کیتی، چینی ہر پاسے مٹھی ہے۔ تے جیہڑی نہیں بولدے، تہاڈے نمکین ہونی چینی۔ مٹھی ہے چینی۔ میرا بندہ ویکھ، توں اپنے واسطے 1000 شوگر مل لا کے چینی دے دو ذائقے نہیں بنائے۔ میں تیری فطرت دا کتنا خیال رکھیا، میں ہزارہا مٹھے پھل بنائے نیں، ایہدی مٹھاس اوہدے نال نہیں ملن دتی، اس دی اس نال نہیں، اس دی اس نال نہیں۔ مالک واقعی تینوں تے بہت پیار ہے میرے نال۔ میرا اللہ، توں اتنا پیار کرنا ہے تے نماز وی میرے تے واجب کیتی ہے۔ ماواں تے پتراں نوں اوکھیا نہیں کردیاں۔ ماں دا تے دل ہوندا ستے ہے تے کول بچہ وی شور نہ کرے، میرا پتر ستے ستا رہے۔ تے مالک، توں ماواں توں چوکھا پیار کرنا ہے تے پھر صبح صبح ہی اٹھا دینا، نماز پڑھو۔ نماز کیوں واجب کیتی ہے؟ مالک، اگر میں پڑھاں تے تینوں کوئی فائدہ ہے؟ فرمایا، نہیں۔ مالک، اگر میں تیرا سجدہ نہ دیاں، تیری توحید نوں کوئی نقصان ہے؟ فرمایا، بالکل نہیں۔ توں پڑھیں تاں وی میں اللہ، توں نہ پڑھیں میں تاں وی اللہ۔ گل مکی۔ میرا اللہ، میرے پڑھن دا تینوں فائدہ کوئی نہیں، میرے چھڈن دا تینوں نقصان کوئی نہیں۔ تے مالک، پیار وی اتنا کرنا ہے تے معافی دے، کیوں نماز میرے تے واجب کیتی ہے؟ فرمایا، میرا بندہ، میرا دل ہے توں مینوں پیارا لگنا ہے، تیرا کوئی نہیں دل میرے نال تیرا تعلق رہے؟ مالک، دل تے ہے۔ تے فرمایا، تعلق رکھنا ہووے تے آن جان رکھی دا نا۔ تے میں اپنا تعلق برقرار کرن واسطے نماز بہانہ بنایا، اسے بہانے میرے گھر آویا جاویا۔ ہوئے ہوئے ہوئے۔ انج بندے ہوا سمجھدے نیں، پتہ نہیں نماز کی ہے۔ ایہی نماز ہے کہ اللہ نال گلاں کرن دے طریقے دا نام نماز ہے۔ اللہ نوں اپنیاں سنان دے آداب دا نام نماز ہے۔ بارگاہ خداوندی چ پیشی ہون دے طریقے دا نام نماز ہے۔ ناراض تے نہیں ہو؟ اے مالک، میں کتنی واری تیرے گھر آونا ہے؟ فرمایا، اک دن 24 گھنٹیاں چ پنج ٹائم آ جا۔ مالک، ٹائم کی ہے؟ فرمایا، صبح آ جائیں، دوپہری آ جائیں، دیگری آ جائیں، شامی آ جائیں، ستے آ جائیں۔ لو جی، میرا اللہ، تسی کدی کوئی شے کھادی پیتی ہے؟ فرمایا، نہیں۔ کھاندا او جس دا جسم ہووے، جس دا جسم ہووے اللہ نہیں ہوندا۔ مالک، پھر میں تے مجسم ہاں، میرے نال پیٹ وی ہے، اولاد وی ہے، روزگاری وی کرنی ہے، کمانا وی ہے۔ مالک، ہن پھر میں تیرے گھر ہی ٹریا رہواں؟ مالک، میرے کول اتنا وقت ہی نہیں ہوندا، پھر جتھے میں ڈیوٹی کرنا، اتنا سخت ہے میرا مالک۔ او آہدا، توں نماز بہانہ بنانا، توں چھٹی کر تے دینی۔ مالک، او نہیں مینوں چھٹی دیندا۔ فرمایا، تیرا دل ہے میرے گھر تیری حاضری لگے؟ جی مالک، دل تے ہے۔ فرمایا، چلو گنجائش کر لینے آں نا، توں مخلوق، میں خالق ہاں، آپس دی گل ہے، گنجائش کر لینے آں۔ چلو پنج ٹائم نہ، توں ترے ٹائم آ جائیں، میں حاضری پنجواں دی لا دیاں۔ ہائے ہائے ہائے۔ ایہی جمع بین الصلاتین۔ دو نمازاں کٹھیاں پڑھنیاں۔ پڑھو سہی، کٹھیاں پڑھو تاں قبول نیں، جدا پڑھو تاں قبول۔ قرآن دی مینوں قسم ہے، پھالی آلیو، مولوی دھوکا کر رہے جے ساڈے نال، سنیاں شیعیاں لڑا رہے آ جی، انج کرو تے انج نہیں ہوندی تے وکھرے پڑھی۔ 40 دن مکے 73 فرقہ، 40 دن اللہ دے گھر جا کے کٹھیاں پڑھدے ہو، اوتھے اللہ پاک دا موڈ ٹھیک ہوندا ہے، پھالی آ کے پڑھو تے اللہ دی طبیعت خراب ہوندی ہے۔ جی، اللہ دے گھر کٹھیاں قبول نیں۔ اللہ پاک۔ صبح آ جائیں، ظہرین کٹھی آ جائیں، مغربین آ جائیں۔ میرا اللہ، جدوں میری نماز دا تینوں فائدہ نہیں، کیوں واجب کیتی؟ فرمایا، میرا بندہ، جیہڑے پرزے میں تیری باڈی چ فٹ کیتے نیں، انہاں چ لمحے لمحے چ غلطی۔ جی، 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 جی۔ تیرے چ خواہشات نفسانی ہے، حواس خمسہ تیرے کول نیں، تیرے ہر حواس وچ غلطی دا امکان ہے۔ تے میں جیہڑی نماز واجب کیتی ہے نا، اپنی خدائی واسطے نہیں کیتی، تیری بخشش واسطے کیتی۔ رات دے اندھیرے تیرے کول گناہ ہو جائے، صبح آ جائے، فجر دی اذان ہووے، میرے گھر آ کے سجدہ سلام کریں، منتاں ترلے کریں، میں تیری رات دے گناہ معاف کراں۔ ظہرین آ جائیں، صبح توں ظہرین تک بخشوا لئیں۔ مغربین آ جائیں، ظہرین توں مغربین دے گناہ بخشوا لئیں۔ نالوں نال گناہ بخشواندا جائیں تے اچانک تیری زندگی مک جائے گی۔ چونکہ تیرا تعلق میرے گھر ہوئے گا، نالوں نال توں اپنے گناہ بخشواندا رہیں گا۔ آؤندیاں میں تینوں جنت بھیج دیاں گا، تینوں میدان محشر وچ میں کھلوان ہی نہیں لگا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ نماز میرے اللہ توں میرے گناہ واسطے کیتی ہے؟ فرمایا، تے مالک جے معاف توں کرنے تے اک ہور نہ کم کریے، ایہہ مہینے دیاں کٹھیاں نہ آ کے پڑھ لیا کراں۔ 29 دن میں اپنی مرضی دے، 30 دن، آخری دن میں تیرے گھر سمیت بوری بسترے، سریت سلنڈر سمیت، بولو تو صحیح۔ میں جناب میں سارا ٹیا ٹمبا چا کے جناب 24 گھنٹے تیرے گھر۔ تے 27، 28 دن میں اپنی مرضی نال دنیا داری کرن دے، گناہ ہی بخشوانے نیں، مہینے دے کٹھے بخش دے۔ مالک بخشنے تے توں ہی نیں نا۔ تے باقی میری دنیا داری مصروفیات کدے انج ہو جائے۔ فرمایا، میرا بندہ، انج کر سکنا میں، علیٰ کل شیء قدیر ہاں، لیکن انج کراں گا نہیں، تیرا نقصان ہے، توں مینوں پیارا ہے، توں چھوٹا ہے۔ اک گل وڈیاں دی، تے وڈیاں دے کم وچ ہتھ نہیں پائی دے۔ نہیں نا تینوں پتہ، میرے آکھے لگ جا۔ مالک، جو گناہ ہی بخشوانے آن تے پھر کٹھے ہی بخشوی جاندے۔ فرمایا، اچھا میرا بندہ، ایہہ سفید لباس پا کے جس ویلے توں چائے پینے، چائے دا قطرہ گرے تے مہینے بعد اس داغ نوں صاف کرنا یا اسے ویلے کرنا؟ نہیں مالک، اوہ تے میں اسے ویلے صاف کرنا، چاہ دا داغ بڑا پکا ہوندا ہے۔ تے پھر مالک، کاٹن تے داغ چائے دا اوہ تے لہندا ہی نہیں۔ تے فرمایا، جے داغ پکا ہو جائے تے پھر؟ مالک، پھر میں نہیں پاندا، میں دنیا چ پھرنا، بندے آکھنا ذاکر وی چنگا ہے تے داغدار قمیض پائی، پھر میں ضائع کر دینا۔ فرمایا، میرا بندہ، توں قمیض ضائع کرنا ہے، میں اللہ تے انسان نوں ضائع نہیں کرنا چاہندا۔ میں نہیں چاہندا میں تینوں جہنم بھیجاں۔ میں تیری سوہنی شکل و صورت اک واری بنائی ہے، تیرے جیہا پھر میں دوجا کتھوں بناواں؟ ایڈا سوہنا حسن و جمال میں تینوں عطا کیتے، صحت و تندرستی عطا کیتی۔ میرا نہیں دل میں تینوں ضائع کراں۔ نہیں مالک، پھر صاف تے ہو جاندا ہے داغ، واشنگ مشین وچ ہی ہو جاندا ہے۔ پکے توں پکا داغ، کیمیکل وی ہے نیں۔ تے مالک، توں علیٰ کل شیء قدیر ہے، تیرے کول ایسا کیمیکل کوئی نہیں؟ فرمایا، ہے میرے کول، انج بہتر ہے اس توں بچ جائیں تے۔ نالوں نال ہی ٹھیک ہے، تیرے چ ہمت نہیں اوہدا توں سامنا کریں۔ ہائے ہائے۔ میرے اللہ، میں سمجھا نہیں۔ فرمایا، میں سمجھا دینا۔ ایہہ جدن تیرے گھر کپڑے تے داغ پکا ہو جائے، پھر کتھے صاف کرنا ہے؟ مالک، پھر میں تے دیہات دے رہن والا، تے گھر دے نلکے تے جیہڑا کپڑا صاف نہ ہووے، ماواں پھر وڈیاں اس نوں لے جاندیاں نیں کھلے کھال تے جناب، تھلے پٹڑا رکھدیاں نیں، اتے کپڑا، اک سوٹا لے کے سجے بہندی ہے، کھبے بہندی ہے، نال پانی دی چس وی لیندیاں نیں تے سوٹے وی ماردیاں نیں۔ اوہ گھنٹہ ادھ گھنٹہ لگدا ہے، بالکل صاف ہو جاندا ہے۔ فرمایا، چلو انج کر لینے آں، جے اکو واری معاف کرانا وی تے آ جائیں، میدان محشر ہوئے گا، تھلے پٹڑا رکھ لاں گے، اتے دیگ لمیاں پا لاں گے، اک فرشتہ اس پاسے ڈنڈا لے کے، اک ہے، بولو تے صحیح یار۔ سارے بولو حیدری۔ میں صدقے ہو۔ لو جی، ہمت والے بندے اوتھے جا کے کروا لیا جے۔ اج اصلاح دی گل ہے نا جی۔ تے جیہڑے ڈنڈے سوٹے توں ڈردے ہو، اوتھے پھر شریک وی کھلوتے ہوئے نیں۔ شریکاں دے سامنے کوئی اوئے وی کرے تے تکلیف ہوندی۔ تے اوہ دل جے تے پھر نالوں نال بخشوا۔ جے نالوں نال بخشوانا چاہندے ہو تے پھر اللہ نال تعلق قائم کرو۔ اس تعلق دا ناں جے نماز۔ اور علی ولی اللہ پڑھن والا کدی وی بے نماز نہ ہو۔ اللہ تہاڈیاں زندگیاں دراز کرے۔ فرمایا، میرا بندہ، میں تیرے نال بہت پیار کیتا ہے، توں میرے نال پیار نہیں کردا۔ میرے پیار دی انتہا ویکھ میرا بندہ، کہ میں تینوں پیدا کیتا ہے، میں تیرا رزق، تیرے پیدا کرن توں پہلے پیدا کر دتا۔ اور پھر میں تینوں جو عطا کرنا، بن منگے عطا کرنا۔ میرے پیار دی انتہا ویکھ، توں جس فرقے چ گئے، توں مذہب بدلے نیں، فرقے بدلے نیں، میں اللہ تیرے نال تعلق نہیں بدلیا۔ نبی آن جیہڑے بغیر مہمان دے کھانا نہ کھاندے، اک دن مہمان کو نہ ملیا تے اپنے پنڈ دے باہر، بستی توں باہر جا بیٹھے چوک وچ۔ اک بندہ انہوں بلایا، فرمایا، کھانا کھائیں گا؟ کافر اے، مشرک اے، اس آکھیا جی کھاؤں۔ فرمایا، بیٹھ جا، تیسرا دن اے، مہمان کو نہیں پیا لبھدا، کھانا کھائیں۔ اس آکھیا جی کھواؤ، کتھے جے کھانا؟ اللہ دے نبی نے اوہ کپڑا رومال کھولیا تے وچ دو روٹیاں۔ فرمایا، اس آکھیا، ایہہ تے میرا وی ککھ نہیں بننا اے، تسی وی میرے نال ہی کھانا؟ فرمایا، ہاں۔ اس آکھیا، کوئی نہیں فائدہ، لے جا، کلے ہی کھا لے، توں تے رج لے نا۔ نبی فرمایا، کے مطلب؟ اس آکھیا، میں نے ککھ نہیں بندا۔ فرمایا، میں تیرے نال وعدہ پیا کرنا، اگر میرے طریقے نال خدا دا رزق کھائیں، دوجی روٹی نوں ہتھ لا جائیں، میں نبی نہ۔ طریقہ میرا اپنا۔ اس آکھیا، جی کے طریقہ؟ فرمایا، ایتھے بیٹھ جا۔ بیٹھ گئے، اک پاسے نبی، اک پاسے مشرک کافر اے، جو وی اے۔ نبی فرمایا، بھئی اس روٹی نوں ہتھ لان توں پہلے پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ اس آکھیا، اللہ کون اے؟ فرمایا، جیہدا رزق اے۔ کتھے ہوندا اے؟ فرمایا، ہر جگہ۔ اس آکھیا، ساڈے کول وی بیٹھے؟ فرمایا، ہاں۔ اس آکھیا، وکھا کتھے؟ نبیاں دے واہ بڑیا، توبہ، توبہ، توبہ۔ فرمایا، جیہڑا دسے اوہ اللہ نہیں ہوندا۔ اس آکھیا، چلو، جیہڑا ہوندا وی ہے تے دسدا وی نہیں، اونج ہے ہی کوئی نہیں۔ ویکھے تے توں اوہدے نال تعلق رکھ، میرا اوہدے نال کوئی تعلق نہیں۔ میں اس نوں مننا جس نوں ویکھاں۔ یا مینوں وکھا، تاں میں مننی، نہیں تے میں اس دا ناں نہیں لینا۔ نبی بڑا سمجھایا، بندے دا پتر بن، اس دی مخلوق ہے، کھائیے اس دا تے اس دا ناں لئی دا۔ اس آکھیا، جی نہیں، کھوانا ای تے بے شرط کھوانا ای، جے شرطاں نال کھانا اے تے میں کسے ہور پاسوں کھا لاں۔ غصہ آیا جناب ابراہیم نوں، فرمایا، جا دفع ہو، نکل جا۔ کنجر انسان، کھاندا وی اس دا اے، آکڑدا وی اس نوں اے۔ پڑھنا تے بسم اللہ ہی آہی توں۔ غصے چ نبی اٹھا دتا۔ پنجویں قدم تے مشرک و کافر پیا جاندا اے، آواز قدرت اے، جبریل سدرہ چھوڑ تے میرے ابراہیم نوں جا کے آکھ، مک گئی حوصلہ؟ اتنا ہی تیرا حوصلہ ای؟ اک ٹائم the کھانا ای کافر نوں کھوانا پیا ای، تے اس میرا ناں لے لیا تے غصے آ گیا۔ میرے ول وی ویکھ نا، کتنے کافر کھاندے وی میرا نیں، آکڑدے وی میرے نیں، مندے وی میرے نیں۔ میں وی انہاں نوں کھوا دینا۔ کیا کہنے، کیا کہنے۔ ایہدا مطلب ہے، اللہ جیہڑا ساڈے نال پیار کیتا ہے، ساڈے مذہب دی وجہ توں نہیں، ساڈے اسلام اور کلمے دی وجہ توں نہیں، مخلوق سمجھ کے۔ اور اس دی انتہا ویکھو کہ اسی مسلمان ہو کے منگیے، اللہ تاں دیندا ہے، کافر ہو کے منگیے، اللہ تاں دیندا ہے، ہتھ بنھ کے منگیے، اللہ تاں دیندا ہے، ہتھ کھول کے منگیے، اسی تاں دیندا ہے۔ کوئی تراویح پڑھ کے منگدا ہے، اللہ تراویح والیاں نوں دے رہیا ہے۔ کوئی ماتم کر کے منگدا ہے، اللہ ماتمیاں نوں دے رہیا ہے۔ بے شک، بے شک۔ علی نوں پہلا امام کوئی مندا ہے، اللہ تاں کھوا رہیا ہے۔ علی نوں کوئی چوتھا یار مندا ہے۔ کیا کہنے۔ اتنا کریم ہے، میں تہانوں کی دساں جی۔ میں قسم خدا دی، حسین دا وی رازق اوہی ہے تے یزید نوں وی اوہی ہے۔ میں حیران ہوں، کتنا کریم، خطرناک حد تک کریم۔ کوئی اس نوں جھکدا ہے تاں دیندا ہے، کوئی آکڑدا ہے تاں دیندا ہے۔ میں کتنا پڑھاں پھالی آلیا، اوہ منگن والے دی صدا سندا ہے، سوالی دی شکل نہیں ویکھدا، منگن والا موسیٰ ہے یا فرعون ہے، عطا کردا۔ ایہدا مطلب ہے اللہ نے ساڈے نال فرقے دی وجہ توں پیار نہیں کیتا، مخلوق سمجھ کے پیار۔ اج دی بات میں اتھے چھوڑن لگا، کل اتھوں شروع کر دیاں گے۔ میرا اللہ واقعی توں اتنا پیار کیتا ہے، بہت پیار کیتا ہے، ساڈے نال ماواں توں وی زیادہ پیار کیتا ہے۔ مالک، ماں نوں میں غصے ہوندے ویکھیا ہے، اج تک تینوں اپنے نال غصے ہوندے نہیں ویکھیا۔ مالک، توں میرے پیار دی انتہا کر دتی ہے، شکم مادر توں مینوں کھوان لگے، قبر دی چار دیواری تک کھوایا۔ مالک، اج میں بول سکنا، منگ سکنا، اپنی گل کسے نوں سمجھا سکنا۔ مینوں تے توں ادوں بھکھیاں نہیں مرن دتا جدوں میں ماں دے پیٹ وچ نہ بولن جوگا ہی، نہ منن جوگا ہی، نہ ہلن۔ اتنا پیار مالک۔ میرا اللہ، اتنا مینوں کھوایا، کدی کوئی شے میرے کول نہیں منگا۔ واہ بھئی واہ، سید کیا کہنے، کیا کہنے۔ میں اپنے موضوع تے آ گیا جی۔ مالک، کدی کوئی شے میرے کول نہیں منگی۔ فرمایا، میں تیرے کولوں؟ میں اللہ تیں بندے کولوں، میں علیٰ کل شیء قدیر تیرے محتاج کولوں منگاں؟ نہیں، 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 میرا اللہ، میں ذرا مطمئن ہو جاں کہ ایندا اتنا کھادا ہے تے کوئی شے اس نوں وی دتی ہے، میرا ضمیر مطمئن ہو جائے۔ فرمایا، اچھا پھر وعدہ کر، جو منگاں دیں گا؟ مالک دیاں گا، لیکن مینوں ویکھ کے منگیں، میری اوقات ویکھیں، میری جیب ویکھیں، اوہ نہ منگیں جیہڑی میرے کول نہ ہووے۔ فرمایا، واہ جھلیا، پھر توں سمجھے ہی نہیں، جے تیری اوقات توں چوکھا منگاں پھر تے میں عادل ہی نہیں۔ منگاں گا میں اوہ جیہڑا امیر وی دے سکے، غریب وی، سنی وی، شیعہ وی، مسلمان وی، کافر وی، مرد وی، مستور وی، بچہ وی، ضعیف وی، پھر دیں گا؟ مالک دیاں گا۔ فرمایا، میرا بندہ سوچ لئیں، جدوں توں منگیا میں تیرا فرقہ نہیں پچھیا۔ تینوں کسے شے دی تھوڑ آئی، توں آکھیا مینوں دے۔ میں تینوں پچھیا توں ماتم والا یا تراویح والا؟ میں تینوں پچھیا وے توں سنی ہے یا شیعہ ہے؟ میں تینوں پچھیا وے بے نماز ہے یا نمازی ہے؟ میں تینوں پچھیا وے توں مینوں مننا ہے یا میرا منکر ہے؟ مسلمان ہے یا کافر ہے؟ نہیں مالک، توں نہیں پچھیا۔ فرمایا، توں منگے تے میں تیرے فرقے نہیں پچھے، میں منگاں تے مینوں فرقے نہ دسیں۔ جس فرقے چ رہنا ای، اوتھے مینوں دینا ای۔ مالک ٹھیک ہے۔ اج دی مجلس دا آخری جملہ فضائل دا۔ میں کہیا، میرا اللہ، پھر منگ۔ فرمایا، نہیں، اک گل ہور ہے، جدوں توں منگیا ہے، میں مولویاں نال صلاح کر کے تے نہیں تینوں دتا۔ میں آکھیا وے کھلو جا، میں مولویاں دے کول پچھ لاں۔ مالک نہیں، مولویاں توں پچھ کے تے نہیں دتا۔ فرمایا، توں منگیا تے میں ملاں توں نہیں پچھیا، میں منگاں تے مولویاں توں نہ پچھدا پھریں، ہن دیاں یا نہ دیاں۔ پھر دینا ای؟ مالک منگ۔ فرمایا، میرا بندہ پھر تیار ہے؟ مالک تیار ہے۔ آواز قدرت آئی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرا بندہ، شکم مادر توں قبر دی چار دیواری تک جو کھادے ای، جو کھانا ای، جتنا ہنڈایا ای، ضائع کیتے ای، اگر چاہنا ہے اے اللہ دیاں نعمتاں میرے تے حلال ہو جان، انہاں دا پھر اکو ہی طریقہ ہے، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ پنجاں، 12، 14 نال محبت کیتی آ، کھادی آ تے پیتی آ، تیرا میرا حساب ہے، میں تیرے کول سب بولو۔ میں صدقے ہواں۔ اہل سنت بھائی، گزارش ہے کہ محبت اہل بیت ذاکر منگدے نیں نہ کرو، مولوی منگدے نیں نہ کرو، سنی شیعہ منگدے نیں نہ کرو۔ تے جے منگن والا ہی اللہ ہے، پھر سوچنا اللہ دے آکھے لگنا چاہیدا ہے یا نہیں لگنا چاہیدا؟ اوہدے آکھے لگنا چاہیدا ہے جیہدے نال پھر وی کم ہووے۔ جے اللہ نال تیرا کوئی کم نہیں، توں اوہدا نافرمان ہو جا۔ جے کل نوں کھلونا اسے دے میدان محشر وچ، جواب دہ اس نوں ہونا ای، تے پھر اوہ پیا منگدا ای آل محمد دا پیار۔ قرآن دی آیت نہیں، کھڑا ہو جا مجمع چوں، میرا گریبان پکڑ لے، شاہ تساں نال زیادتی پیا کرنا۔ تے جے قرآن دی آیت ہے، تے یا مہربانی کر پھالی والے اس آیت نوں کڈھ دے، یا اللہ دی زمین چوں خود نکل جا، اوہدا رزق کھانا چھوڑ دے۔ مینوں قرآن دی قسم ہے، اللہ دا رزق تیرے تے حلال تاں ہے۔ جے خدا دا رزق کھان توں پہلے اس دا شکریہ ادا کر اور اس دی اجرت محبت اہل بیت ادا کر، ورنہ جو کھائیں گا حرام کھائیں گا۔ میں صدقے ہواں۔ اوہ جیہڑی اللہ نے مودۃ فی القربیٰ قرآن وچ منگی ہے، پتہ نہیں کسے بندے کل آیت چیک کیتی ہووے نہ کیتی ہووے۔ اج اہل سنت بھائی چیک کر کے آونا۔ 25واں پارہ، سورہ شوریٰ۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ اوہ جس گھر دی اللہ محبت قرآن وچ منگی آئی، اسے محمد دیاں نواسیاں مدینے روندیاں نکلیاں۔ اور میرے چوتھے امام علی زین العابدین فرمیندے نیں، اجے تے ساڈی اللہ محبت منگی آئی۔ فرمیندے نیں، اگر اللہ قرآن وچ ساڈی دشمنی دا حکم دیندا، تاں وی بندے اتنا سانوں نہ ماردے جتنا محبت دی وجہ توں مارے۔ جی میرے چوتھے امام دا فرمان۔ فرمیندے نیں، میرا اللہ، توں ساڈی محبت منگی ہے تے بندیاں ساڈے نال اتنے ظلم کیتے۔ اگر توں ساڈی دشمنی دا حکم قرآن وچ دیندا، تاں وی بندے سانوں اتنا نہ ماردے۔ تے میں پھر وقفے وقفے نال دساں گا، انہاں نوں اتنا ماریا کیوں گیا، اللہ انہاں دی محبت منگی کیوں آئی۔ اجے میرے کول کافی دن نیں، میرا مالک کرے گا، میں ڈیوٹی کراں گا، اور کسے ذہن تک میری گزارشات اگر پہنچ گئیاں تے میں سمجھاں گا میری زندگی دا مقصد پورا ہو گیا۔ سیدزادیاں دا اہتمام قبول ہووے، خصوصاً فرحت شاہ واسطے دعا کرو، میرا اللہ اس نوں اولاد نرینہ۔ بھراواں دی زندگی ہووے نیں، دوست احباب خاندان نال آباد ہون۔ اللہ اکبر۔ کل میں ایتھے چھوڑیا سی کہ جناب صغریٰ نوں پتہ لگیا میں نال۔ اک روایت ہے کہ دو ناں نہیں لکھے گئے، جناب مسافرہ شام دا وی ناں نہیں لکھیا گیا، جناب صغریٰ دا وی۔ اک روایت نہیں، جناب صغریٰ دا ناں نہیں لکھیا گیا، عالیہ دا ناں لکھیا گیا۔ لیکن مظلوم کربلا آون والیاں نسلاں نوں سمجھان واسطے فرمایا، بھین تیرے بغیر میرا مشن مکمل نہیں۔ میں رستے دا مسافر ہاں، منزل تک توں پہنچنا۔ میں کربلا تک رہنا، جیہڑا اوکھا محاذ ہے نا شام، اتھوں تک توں جانا۔ لیکن میری مجبوری ہے، جد تک عون دا بابا اجازت نہ دے، میں تینوں نال نہیں لے جا سکدا۔ اجازت لے کے آؤ تے میں انتظار کرنا۔ فرمایا، اچھا حسین، ایہہ دربار ولید وچ کتنا وقت لگا جے؟ فرمایا، 3 گھنٹے۔ بھرا دا متھا چم کے آہدی اے، 3 گھنٹے میں تہاڈا انتظار کیتا ہے نا۔ تے میں جانی ہاں عون دے بابے کول، میرا وی انتظار کر لے۔ حسین، توں جاندا نا، میں اج تک زندگی چ منگیا ہے ہی نہیں۔ میں بتول دی دھی ہاں، مینوں منگن دا پتہ ہی کوئی نہیں۔ کوشش میں کرنی آ، عون دے بابے دا ترلا کراں میں۔ اجازت مل گئی تے میں نال لے جائیں، جے اجازت نہ ملی تے حسین مدینہ چھوڑن توں پہلے بھین دا جنازہ پڑھ۔ پہلی واری 18 بھراواں دی بھین، امیر پیو دی دھی، 27 رجب دی دیگر آئی، جس ویلے اپنے ساہورے گھر آ کے مٹی تے بیٹھی۔ جناب عون عبداللہ بابے نوں دبا رہیا، عون دی نگاہ پئی، اتھے ہتھ رکے نیں، بابا، قیامت آ گئی۔ عون کے بنے؟ فرمایا، بابا، اماں مٹی تے۔ جناب عبداللہ دوڑے نیں، اٹھے نیں۔ بیٹھی ہوئی سیدزادی دا انج جناب عبداللہ کے ہتھ پکڑے، فرمیندے نیں، منت پیا کرنا، جتنا جلدی ہو سکدا ای، مٹی توں اٹھ، میرے ویہڑے مٹی تے نہ بہہ، توں تے بیٹھی ہے، جے لنگھدیاں عباس دی نگاہ پے گئی، اس نے معاف ہی نہیں کرنا، او علی دا جلالی والا پتر ہے۔ اٹھدی وی آئی ہے تے سیدزادی دے عصمت والے آنسو، اکھاں چ موتی وی پئے کردے ہن۔ ملکہ شرم و حیا وارث دے سامنے چہرہ جھکا کے آہدی ہے، چاچے جایا، جدن دی میری ڈولی تہاڈے گھر آئی ہے، کوئی شے منگی تے نہیں؟ فرمایا، نہیں۔ فرمایا، اج وعدہ کر رہی ہاں، زندگی چ زینب کوئی شے نہیں منگے گی۔ خالی ولی ہوئی ماں دی دھی ہاں، میری ماں دے خالی ولن دا واسطہ، اج میں خالی نہیں ٹورنا۔ چاچے جایا، تینوں پتہ ہے میرے بھرا عراق جا رہے ہیں؟ فرمایا، نہیں۔ فرمایا، اج وعدہ کر رہی ہاں، زندگی چ زینب کوئی شے نہیں منگے گی۔ خالی ولی ہوئی ماں دی دھی ہاں، میری ماں دے خالی ولن دا واسطہ، اج میں خالی نہیں ٹورنا۔ چاچے جایا، تینوں پتہ ہے میرے بھرا عراق جا رہے ہیں؟ فرمایا، ہاں پتہ ہے۔ اجازت ہے میں ویراں نال ٹر جاواں؟ فرمایا، بس اتنی گل واسطے مٹیاں تے بیٹھے؟ فرمایا، بسم اللہ، اجازت۔ جاؤ۔ بتول دی دھی، اجازت میں بہت دیر دی دے چکا، لیکن میرا دل ہے اج مدینیوں بھرا نال بھین بن کے نہ جا، حسن بن کے جا۔ اوہدا حسن بھرا کوئی نہ، اوکھے ویلے بھرا بڑا یاد آوندا۔ اج انہاں حسن دی کمی بڑی محسوس ہونی ہے۔ اج حسین نال حسن بن کے جا، عہد دی وارث بن کے جا۔ کمی ہے کوئی ساڈے گھر وچ؟ توں کوئی غریباں دی نونہہ ہے؟ رئیس عرب جعفر طیار دی نونہہ۔ اے خزانے دولتاں اسی بنو ہاشم جتنیاں اکٹھے کرنیاں نیں دین دی خاطر۔ چا خزانے چا۔ فرمایا، نہ، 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 چاچے جایا، کسے شے دی نہیں۔ نالے ساہورے گھروں او چاندیاں نیں جنہاں دے پیکے غریب ہون۔ میں کوئی غریباں دی دھی ہاں؟ کسے شے دی نہیں لوڑ۔ فرمایا، نہیں، کوئی شے چا۔ گلاں تسیں سنیاں نیں، ذکر دا معجزہ ہے۔ بی بی پاک اپنے ماں دے صندوق دا پھٹا چایا، ماں زہرا دی چادر چائی۔ عبداللہ دے نیں تے ہور چار نال۔ رو کے آہدی، تسی دعا کرو، ایہہ اک مینوں بچ جائے۔ ایہہ بچ گئی نا عون دا بابا، مینوں کسے شے دی نہیں لوڑ۔ ایہہ میری طاقت اے، ایہہ میرا اثاثہ اے، ایہہ میری ہر شے اے، ایہہ میری دولت اے۔ خود جناب عبداللہ نے سامان سفر بنھیا اور عون محمد دے ہتھ، ماں دے ہتھ ہی دے کے آہدے، مینوں لے جا۔ فرمایا، میں پتر بنا کے نہیں جے کھڑنا۔ فرمایا، تے میں کدوں آکھیا پتر بنا؟ صدقہ بنا کے۔ تیرے نانے پاک دا حکم ہے، بلاواں مصیبتاں زیادہ ودھ جان تے صدقہ دئی دا ہے۔ حسین دا صدقہ کریں، عون اپنی طرفوں، چھوٹا محمد ای، ایہدا ہتھ بھین کلثوم دے ہتھ ہی دئیں۔ او بے اولاد ہے، اوہدی اولاد کوئی نہیں، متاں اوہنوں کمی محسوس ہووے، اج کوئی میرا وی ہوندا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اللہ اکبر۔ جیہڑا جملہ پڑھ کے میں شروع کرنا چاہنا، ایہہ سامان سفر، عون محمد نال، دو دھیاں میری سین دیاں بچ گئیاں۔ انہاں نوں پک ہو گیا کہ اسی ماں نال عراق نہیں جانا۔ بچیاں چھوٹیاں چھوٹیاں۔ کوئی سنی بیٹھے تے کرے ہاں اندازہ، ایہہ گل رون والی ہے یا ہسن والی ہے؟ بچیاں چھوٹیاں، انہاں نوں پک ہو گیا، مامے نال اسی نہیں جانا، ماں سانوں نال نہیں لے جانا۔ ایہہ بچیاں پہلے تے اپنے ویہڑے بہہ کے ماں دے سامان سفر بدھیندے ویہدیاں رہیاں، عون محمد دیاں تیاریاں ویہدیاں رہیاں، ماں دا ٹرنا ویہدیاں رہیاں۔ اخیر وڈی چھوٹی نال آہدی، اس دروازے چ کھلونی آں، اماں بھراواں نوں لے کے ایتھوں ہی لنگھنا ہے نا مامیاں دے گھر جان واسطے، تے ایتھے کھلو کے پھر ماں نوں ملنا۔ دوویں بچیاں کھلوتیاں رہیاں۔ بتول دی دھی وارث دا سلام کر کے عون محمد نوں نال لا کے سامان سفر ماں دی چا انج کر کے ٹری۔ اس دروازے چوں گزرن لگی جتھے دوویں دھیاں، اک سجے کھلوتی، کھبے۔ انج کر کے میری سین ویکھیا ہے دھیاں نوں، نہ رکی ہے نہ بولی، اک نظر کیتی تے گزر گئی۔ جس ویلے پنجویں قدم تے ماں گئی ہے، وڈی سجے جھنی ہے، نکی کھبے جھنی ہے۔ دھیاں جیویں مچھلی نہیں تڑپدی، انج ہی تڑپن لگ پئیاں نیں۔ عبداللہ دھیاں دی حالت ویکھ کے آہدی، اے ماں دی چادر دا واسطہ، اک واری واپس آ۔ زینب، دھیاں مر گئیاں نیں۔ میری سین واپس آئی ہے، کیوں بلایا؟ فرمایا، میں نہیں تیریاں دھیاں بلایا۔ دو زانو میری سین مٹی تے، اک ہتھ وڈی دے سر تے، اک ہتھ چھوٹی دے سر۔ فرمایا، میرا پتر کیوں رونیاں؟ دھیاں رو رو کے آہدیاں نیں، اماں، اماں ساڈا قصور کے؟ اماں اسی کوئی آکھیا سانوں نال لے جاؤ؟ اماں بھین صغریٰ وی نہیں گئی۔ اسی ایتھے تہاڈے رستے چ کھلوتے آں، کدی کدھاری لنگھدے آں، ساڈے منہ چمدے، سانوں ہاں نال لادے، آہدے اللہ دے حوالے ہو، میں پردیسن دیاں دھیاں۔ اماں نہ ملے ہو، نہ رکے ہو۔ اماں کدی کدھاری مل لیندے۔ میری سین آہدی، میرا پتر مینوں معاف کرنا، بھراواں دی محبت وچ مینوں ملنا یاد ہی نہیں رہیا۔ ہووے شیعہ تے اوہدا ہتھ سینے تے کیوں نہ آوے۔ فرمایا، اماں وت دس کے بنیا؟ فرمایا، ویراں دی محبت وچ مینوں ملنا یاد ہی نہیں رہیا۔ بچیاں چیخ مار کے آہدیاں نیں، اماں تہانوں بھرا پیارے نیں، ساڈے وی بھرا ہن۔ اماں ساڈا ویہڑا خالی ہو گیا، ساڈی بھراواں دی جوڑی تہاڈے نال۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا میرا پتر اللہ دے حوالے، سلام ہووے میں اجڑی دا۔ میرا بیٹا بابے دا خیال رکھنا، جے زندگی رہی تے میرا پتر پھر ملاقات ہو جائے۔ حسین بادشاہ انتظار وچ آن، اجازت مل گئی۔ فرمایا، اماں دا جایا بہت سوہنا مینوں ٹوریا آن دے بعد۔ ایہہ ویکھو نا، میں آہدی رہی ہاں، میں غریباں دی دھی نہیں۔ تے آہدیاں نا، اج حسن بن کے جانا ہے۔ ایہہ جتنا سامان سفر ہے، ایہہ سارا عون دے بابے میں دتا۔ حسین بادشاہ پئے آہدے، بھلا ہووے چاچے دا، اسیں غریباں تے ترس کیتا ہے۔ عباس، نکلو، سارا قافلہ نکلو۔ پہلے بقیع آیا قافلہ ماں دی قبر تے۔ اماں، اماں، میں تیرا حسین ہاں۔ اماں، میرا آخری سلام۔ اماں، اج دے بعد میں مدینے نہیں آونا۔ اماں، مدینے دے بندے حسین نوں رہن نہیں دیندے۔ میری دکھے پاسے والی ماں، میرا آخری سلام۔ ماں نوں مل کے پتر ہٹے، علی دیاں دھیاں آئیاں، دھیاں ماواں دیاں سہیلیاں۔ ماں دی قبر تے بہہ کے پئی آہدی، اچھا ماں، دھیاں دا وی سلام۔ اماں، میں تیرے پتراں نال جا رہی ہاں۔ اماں، میں شام جا رہی ہاں۔ قبر بتول چوں آواز آئی، زینب، اک گل کراں؟ اماں، آکھو نا۔ فرمایا، زینب، میں ماں ہو کے منت پئی کرنی ہاں، کوشش کریں میرے حسین نوں بچائیں، میرے حسین دی نسل بچائیں۔ فرمایا، اماں، اج 28 رجب ہے تے میں تیرے نال وعدہ پئی کرنی ہاں، میرا کجھ بچے نہ بچے، میں تیرے حسین دی نسل بچا کے جاواں۔ اماں، میری نسل مک جائے گی، میں تیرے پتراں دی نسل بچا لاں۔ الوداع میری عالیہ دھی۔ حسن بھرا دی قبر تے آئے، آخری سلام واسطے قافلہ روضہ رسول تے آیا۔ اتھے باہر قافلہ کھلو گیا۔ جناب حسین بادشاہ فرمیندن، عباس۔ جی مولا۔ فرمیندن، جا قبر مصطفیٰ تے، متے کوئی مدینے دا زوار ہووے، زائر ہووے۔ تے عباس، اتھے جلال نہیں وکھانا، اوہدی منت ہی کرنی ہے۔ اس ویلے تھوڑی دیر واسطے روضہ خالی کرو، نبی دی نواسی نوں سلام کرو، منت کریں عباس، اسی غریب ہاں، غریب منتاں ہی کردے ہن، تاکہ پردہ ہووے تے بتول دیاں دھیاں نانے دا سلام کرن۔ شیعیاں سنیاں، عباس اگے آئے۔ روضہ رسول دے باہر کھلو کے عباس آہدے نے، او مدینے دے زائر، جیہڑا وی کوئی ہے، جتنا جلدی ہو سکدا ہے محمد دی قبر خالی کر، محمد دیاں دھیاں سلام کرن۔ شیعیاں سنیاں، عباس روضہ رسول دے دروازے تے ہتھ لایا، دروازہ اندروں بند آہے۔ دوجی واری اچا بول کے آہدے نے، او مدینے آلیا، کوئی زائر، میرے نانے دا تے تیری منت پیا کرنا، شاید توں نہ جاندا ہوویں، میرا نام عباس۔ میں علی دا علی پتر ہاں۔ دوجی واری اسی نہیں بولدے، ساڈی تلوار بولدی ہے۔ مدینہ محمد امن دا شہر ہے، ایتھے تلوار نہیں چلانی۔ میں تیری منت پیا کرنا، جتنا جلدی ہو سکدا ہے پچھلے دروازے چوں پرے نکل، ایہدے نہ آویں، دے وارث تطہیر دیاں دھیاں۔ کیہڑا شیعہ ہے جیہڑا جملہ سمجھے تے ہائے نہ کرے؟ ڈھول آلیو، دوسرا آواز دتا، نہ دروازہ کھلا، نہ اندروں کوئی آواز آئی۔ تیسری جگہ تے فرمیندے، توں نہیں جاندا، میں دسنا۔ او بندہ خدا، او محمد دا زائر، بندے مینوں عباس آہدے نے، بندے مینوں جلالیاں دا وی آہدے نے۔ خبردار، جتنا جلدی ہو سکدا ای، او کدی کھلوتیاں نہیں جنہاں نوں توں کھلوایا۔ محمد دیاں دھیاں انتظار پئیاں کردیاں نے۔ ڈھول آلیا، اندروں ہولے ہولے آواز آئی ہے، جے توں عباس ہیں، میں وی صغریٰ ہاں۔ ناں نہ لکھنا تہاڈی مرضی آہی، دروازہ کھولاں نہ کھولاں میری۔ صدقے، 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 صدقے۔ ایہہ معجزہ، کرلاؤ، جتنا کرلا سکدے ہو۔ اس فضا نوں سوگوار کرو غم حسین نال۔ تسی نہیں پئے روندے، اج عرشی فرشی پئے روندے۔ جگہ جگہ تے حسین دیاں مجلساں نے، 24 گھنٹیاں چوں 1 منٹ وی نہیں جس منٹ چ حسین دی عزاداری نہ ہو۔ جی سروے رپورٹ، 24 گھنٹیاں چوں ہر منٹ چ بتول دے پتراں دی عزاداری ہو۔ دنیا دے کونے کونے تے غریب دیاں مجلساں ہو۔ ہولے ہولے آواز آئی، جے توں عباس ہے، میں وی صغریٰ۔ ناں نہ لکھنا تہاڈی مرضی آہی، دروازہ کھولاں نہ کھولاں میری مرضی۔ اوتھے تہاڈیاں مرضیاں، ایتھے میری مرضی، اوتھے تسی مالک، ایتھے میں مالک۔ نانے دی مجاور میں ہاں، نانے دی چراغ بالن والی میں ہاں، ایتھے بہاریاں دیون والی میں ہاں۔ اج میری مرضی ہے، میں کھولاں نہ کھولاں۔ کتاب والا لکھدا ہے، ایتھے پہلی واری عباس روضہ رسول دے نال متھا مار کے آہدے نے، میرا اللہ، میں غریق ہو گیا۔ گھر دا اک فرد ہوندا ہے جیہدے نال ساریاں دے، اوہ گھر دا سردار ہوندا ہے، جیہدی وجہ توں سارا خاندان ہسدا ہے۔ اوہ ہسے تے خاندان خوش ہوندا ہے، اوہ رووے تے سارے روندے نے۔ او دعا کر پھالی آلیا، شالا خاندان دا سربراہ نہ رووے، جیہدے آسرے تے بتول دیاں دھیاں پئیاں ٹردیاں۔ اج عباس روندا ہے تے علی دیاں دھیاں روندیاں نے۔ حسین بھج پئے بھرا دے گل باہیں پا کے آہدے، توں نہ رو، تیرے آسرے تے میں زینب لے کے چلے۔ عباس، اج پہلا موڑ اے، توں رو پے۔ فرمایا، مولا، میں غریق ہو گیا۔ کے بنیا؟ ہر بندہ جیہڑا ماتمی ہے، میرے ول ویکھے، روندے سنی وی نے۔ انہاں دناں شیعاں دا حق بندا ہے ماتم کرن۔ کے بنیا؟ فرمایا، مولا، اج پتہ لگا میں نوکر دی اوقات کی۔ مولا، اندر تہاڈی دھی اے، باہر تہاڈیاں بہناں۔ میں تے نوکر ہاں، اج پہلی واری میری زندگی چ موقع بنیا، عباس وی زندہ ہے تے زینب نوں پنجواں منٹ ہو گیا کھلوتے۔ جیہڑے ماتمی او، جملہ میں پھر آکھنا چاہنا، حسین مولا، اج پہلی واری میری زندگی ہے تے زینب پنجواں منٹ ہو گیا کھلوتے۔ حسین بھرا دے گل باہیں پا کے آہدے نے، حوصلہ کر، اجے مدینے نانے دا شہر ہے، اجے نانے دی قبر ہے تے پنجواں منٹ بھین دا برداشت نہیں کیتا۔ شام دا دربار ہونا ہے، 5 لکھ بے غیرتاں دا مجمع ہونا ہے۔ اسے تیری بھین 9-9 گھنٹے کھلو کے خطبے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں صدقے ہوواں۔ فرمایا، اوتھے کے کرسیں؟ اجے تے نانے دا شہر ہی۔ نہ رو، پچھے ہو، میں جاناں، میری دھی جانے۔ حسین بادشاہ قریب آئے، بند دروازے دے باہر کھلو کے آہدے نے، صغریٰ، کیوں صدقے، دروازہ کھول، میں تیرا غریب بابا۔ غربت دا نام آیا، دروازہ کھول کے پیو دے گل لگ کے آہدی، بابا، دھیاں دے سامنے غریب نہیں سڈائی دا۔ ہائے او میرا شہنشاہ بابا، ہائے او میرا کائنات دا سلطان بابا۔ مکدی میری پڑھائی، کھل گیا دروازہ۔ قافلہ اندر داخل ہویا، پہلے مرد سلام کرن گئے، اگے گئے حسین، نانے دی قبر۔ نانا میرا سلام، نانا میں حسین، نانا میں اوہی ہاں جن موڈھیاں تے چا کے مدینے دیاں گلیاں پھر پھر کے آہدیا، الحسین منی وأنا من الحسین۔ نانا آ نا باہر، بندیاں نوں تیرے فرمان بھل گئے۔ نانا اوہ مدینے دیاں گلیاں۔ نانا انہاں مینوں آکھیا، اج رات توں مدینے نہ ہو۔ نانا میں مدینہ چھوڑ کے جا رہا۔ نانا الوداع۔ نانا اج دے بعد میں تیری نگری چ نہیں آؤنا۔ نانا ہو سکے تے 10 محرم کربلا، اودوں ضرور آویں جدوں میں جوان پتر دی لاش چاواں۔ نانا اک واری آ کے ویکھیں میں تیرا دین کیویں پیا بچائیندا۔ پتر سلام کر کے باہر نکلے، علی دیاں دھیاں اگے آئیاں، پھاڑیا لیا، علی دی ولیہ دھی اگے آئی۔ یا میں انج آکھاں، قرآن ناطق دی سورہ یاسین مکمل غلاف وچ آئی۔ سر توں پیراں تائیں برقعہ ای، محمد دی نواسی، نانے دی پواندی آ کھلوتی۔ برقعے دے اندروں علی دی ولیہ دھی انج متھے تے ہتھ رکھیا۔ نانا میں زینب، نانا دھیاں دا سلام، نانا میں وی جا رہی۔ نانا تیرے پتر دین بچاون چلے نے، میں تیرے پتر بچاون چلی۔ نانا تیرا دین، تیرے پتراں میدان بچانے، میں زینب آں، میں تیرا حسین شام دے بازاراں بچانے۔ نانا الوداع، نانا اللہ دے حوالے۔ نانا میں ٹر چلی آں، پتر آئے نہیں، پتراں نوں قبر چ بہہ کے ملیں۔ نانا میں دھی آں، مینوں ملیں تے قبر چوں باہر۔ نانا میں جاندی آں، ساری زندگی میرا بابا علی سکدا رہیا، اک واری میری زینب میرے سامنے کھلو۔ میں پیو دے سامنے نہیں آئی۔ نانا تسی جاندے ہو، میرا بابا میرا چہرہ ویکھن واسطے سکدا دنیا توں ٹر گیا۔ لیکن نانا میں اج تائیں بابے دے سامنے نہیں آئی۔ نانا میں منت پئی کرنی آں، پتراں نوں قبر اچ بہہ کے ملیا، دھی نوں ملنا ای تے قبر اچوں باہر آ۔ نبی آہدن، کیوں میرا پتر، باہر کیوں آواں؟ فرمایا، نانا میرا دل ہے، اج میں شام چلی آں، اج وی آ تے میں زینب چہرے توں نقاب ہٹینی آں۔ نانا آ، اک واری اج زینب دا چہرہ ویکھ لے۔ نانا اج وی غور نال ویکھ، جداں شام چوں سال بعد واپس آواں، نانا اودوں وی زینب دی حالت ویکھیں، پھر ویکھیں بندیا تیرے پتراں نوں چوکھا ماریا یا تیریاں دھیاں نوں۔ نانا قبر چوں باہر آ، میں زینب شام۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ نانا الوداع۔ اچھا جے ماحول سنو گے تے میں جملہ ہور پڑھاں۔ جدن آخری سلام کر کے نکلن لگے، حسین دی 7 سالاں دی دھی صغریٰ، بابا ٹر چلے ہو؟ فرمایا، ہاں میرا پتر۔ بابا میں کلے رہنا؟ ہاں میرا پتر۔ میرا پتر بڑے حوصلے نال۔ میرا پتر جدوں زیادہ پریشانی ہو، نانی ام سلمہ کول ٹر۔ تے بابا تسی کتھے چلے؟ فرمایا، میرا پتر، میں تیرا ویر اکبر بننا واں۔ بابا، پھر میری منت اے۔ باقی شغل ساریاں بھیناں کرن، اوہ مقدراں والیاں دے نال نیں۔ بابا، میں منت پئی کرنی آں، پلوں میں بنھنا۔ بابا، مہربانی کریں، جدن میرے اکبر سہرا پاوے، مینوں موزے نال وکھاویں۔ فرمایا، میرا پتر، وعدہ ہویا۔ تے بابا، میں کدن تک انتظار کراں؟ فرمایا، ستویں تک انتظار کر۔ ستویں تک اسی ول آئے تے ٹھیک ہے، نہ ولے تے وت میرا پتر، میں تینوں موزے نال وکھیساں۔ اسے سہارے تے جیندی رہی۔ نہ بابا، پھر میں کی کراں؟ فرمایا، میرا پتر، کوشش کریں، اے نانے دا چراغ نہ بجھے۔ اس نانے دی قبر تے آویں، زیادہ جدن پریشان ہوویں، نانے دی قبر تے قرآن پڑھیں۔ جیہڑے علی ولی اللہ پڑھدے ہو، سادات نوں منن والے ہو، آل محمد فرمیندے، ساڈا محب پریشان ہووے تے قرآن پڑھے۔ ممبر دی قسم ہے، وقت گزردا رہیا، وچھوڑیاں دی ملکہ صغریٰ اک اک دن کے گزاردی رہی ہے۔ 61 ہجری دا چن چڑھ پیا، روز نانے دی قبر تے آ کے قرآن بالدی آئی۔ نانا، اج پہلی ہو گئی ہے، اج دوجی ہو گئی ہے۔ نانا، میرے اکبر دا ستویں دا وعدہ ہا۔ ستویں آئی ہے، بھرا نہیں آیا۔ اٹھویں آئی ہے، بھرا نہیں آیا۔ نانے دی قبر تے آ کے آہدی، نانا، اکبر دے قدماں دے نشان مٹن لگ پئے۔ نانا، دسو کے بنیا؟ شب عاشور آئی ہے، کدی نانی کول، کدی نانے کول۔ ممبر دی قسم ہے، چراغ جلیندی رہی ہے۔ او پھالی آلیا، میں جھوٹ بولاں، میں لعنتی ہوواں۔ 11 محرم دی رات دا ویلا ہویا ہے، دھی چراغ بالدی آئی، محمد دی قبر تے ناہی بلدا۔ ہوا آندی آئی، چراغ بجھ ویندا آئی۔ نویں وار قبر تے متھا مار کے آہدی ہے، نانا، تیری قبر دا چراغ نہیں بلدا۔ نانا، دس ناں تینوں کی بن گیا؟ کون ہی میرے سوا تیری قبر دا چراغ بالن والا؟ نانا، اج میں خواب ڈٹھا، خون دا سمندر ہے، وچ میرا اکبر پیا لڑھدا ہے۔ نانا، میں خواب ویکھیا، اک بے غیرت ہے جس میری ماں دی چادر نیزے نال لاہی ہے۔ او نبیاں دا سلطان، نانا، دس ناں میرے اکبر نال کے بنیا ہے؟ قبر تے متھا مار کے آہدی ہے، مینوں دس سردار نبیاں دا، تے میرے پیو اکبر پرنایا ہے۔ او رب جانے کئی مجبوری توں مینوں ویر ملن نہیں آیا۔ ممبر دی قسم ہے، یثرب دے والی دی نگری ہل گئی ہے۔ قبر محمد دی شق ہوئی ہے، واللیل دیاں زلفاں دا باہر آیا ہے۔ خاک کربلا واللیل دیاں زلفاں چ آئی۔ دھی دے سر تے ہتھ رکھ کے پیا آہدا ہے، تیرے ویر دی جنج توں میں ہن آیا، اج فجر کوں شادی تھئی ہے۔ او لکھ شکر گزار، ماتم کرو نا۔ تیرے ویر دی جنج توں میں ہن آیا، اج فجر کوں شادی تھئی ہے۔ او لکھ شکر گزار نال گئی وو، او ملک دی رسم وی پئی ہے۔ حیران ہو کے آہدی، بابا، نانا کئی رسم ہے؟ نبی رو رو کے پیا آہدن، پئے